زیادہ مسئلیاں دا پتہ نہیں، ایک چھوٹی جی گل دس دینا، تہجد پڑھ سکنا ہے پڑھیا کر، نہیں پڑھ سکتا کوئی گل نہیں، اپنے بڑھے باپ دی جتی دا کٹا دل دی خوشی نہ صاف کر دیا کر، اللہ تہجد نالوں بہتا ثواب عطا کر دے گا۔ اب بدبختہ درباراں دے دھکے کھاندے پھرنا ہے، اب بدبختہ ادھر میں اپنے ڈولے نہ توید بنی پھرنا ہے۔ 70 ولیاں دی دعا ایک پاسے، تیرے توحید پرست والد دی دعا ایک پاسے، 700 ولیاں دی دعا ایک پاسے، تیری غیرت والی پردے والی ماں دی دعا ایک پاسے، میں اللہ دی عزت دی قسم ہے 700 ولی مل کے بھی تیری ماں دی عزت والی دعا دا مقابلہ نہیں کر سکتے۔ میں نے ایک خاتون، میں خود ایک گھر سے بیٹھے ہیں، اپنی ماں نو نعوذ باللہ استغفراللہ حاجی صاحب انج پہ ایک نوجوان بلائے، عزت دار بندے اپنے ملازمہ نو نہیں انج بلاؤ دے، ماں دے سامنے سر سٹ دیا کر، بس جنی دیر تک ماں زندہ ہے نا۔ لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، خاکی لکھی دے باسی آخری میری گل سن لے، لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں کسے نے ماں وانگوں، پت کہہ کے کسے گل لامنا نہیں، آواز مارنی نہیں ہوں کسے، تینوں کی پتا باپ دے دب کے اندر کنی لذت ہے، تینوں کی پتا باپ دے دب کے اندر کننا نشہ ہے۔ لکھ آن بہاراں وچ گلشن مالی باغ تے مکھ پر تامنا نہیں، آواز مارنی نہیں جے کسے نے باپ وانگوں، پت کہہ کے کسے گل لامنا نہیں، اے دل روندہ رہندہ تارا سکھ چان والے نے مڑ کے آمنا، اینا کالا پہ گیا چند دن دا ہی پرونا رہ گیا ہی، اینا ہی کالا پہ گیا ماں کولو، مینوں آئی صاحب حیرت والی گل ہے، 8 بچے نے تے 8 جوان نے، میں سلام کرنا اس باپ دی جتی نو جن نے 8 بچیاں نو پڑھایا لکھایا جوان کیتا، شادیاں کیتیاں، تے اے نے بدبخت نے اللہ معاف فرمائے 8 جانے مل کے بھی باپ نو خوشینہ نہیں سوال دے، ایک جانا آندہ ہے توں لے جا، دوجہ آندہ نہیں توں لے جا، اے لوگوں اے کاڑی وڈ نہ کھرے آجے، باپ دے قدمہ اندر بیٹھیا کر، ماں دے قدمہ اندر بیٹھیا کر، اور آخر تے میں تینوں ایک وظیفہ دے چلا، اے وظیفہ پلے بن لئی، جدر انشاءاللہ قدم چکے گا نا اللہ رحمت دے فرشتے دے خیر دے دروازے کھول دے گا، اللہ تینوں بدبختی محرومی تو بچائے گا، نفلاں تے سنتاں دے سجدیاں چ پے کے دعا یاد کر کے پڑھیا کر، مختصر دی دعا صحیح مسلم چوں میں پڑھ دینا، اے میری زندگی دا بڑا محبوب وظیفہ جے، اے میرا مجرب وظیفہ جے، اور میرے سامنے درجنوں واقعات جے جنہاں نے ٹک کے وظیفہ پڑھیا ہے، اللہ پاک نے خیر و برکت دے انبار لگا دیتے نے، وظیفہ پتہ کیڑا ہے؟ اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء، اللہم انی اعوذ بک من جہد البلاء، ذرا میرے کے بولو اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء۔ اے پیارے رسول کی پیاری دعائیں، حسن المسلم میری کتاب کتاب الاذکار، یا حضرت شیخ صاحب نو کہو، بھائی رفیق صاحب نو کہو، تو انہوں انشاءاللہ واٹس اپ کر دیں گے، خواتین میریاں بچیاں میرے بچے جوانی چ انشاءاللہ اگر پڑھنا شروع کر دو گے نا تسی اس وظیفے دیاں عجیب برکتاں دیکھو گے۔ اللہم انی اعوذ بک من درک الشقاء وسوء القضاء، اللہم انی اعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء، اللہ میں تنگی تو بدبختی تو، اللہ میں تیرے فیصلے دی برائی تو، اللہ ہر قسم دی تنگی اور کمزوری تو اللہ پاک تیری پناہ اندر آنا، جڑا بندہ ہے وظیفہ پڑھدا رہندا ہے رب رحمتاں برکتاں دے دروازے کھولدا رہندا ہے۔ لو جی دعا میں کرنا، اللہ پاک سانو اپنے تے اپنے رسول دے دسے ہوئے مسئلیاں نو دلوں قبول کر کے دل تے چہرے دی خوشی نہ اللہ پاک سینے لان دی توفیق عطا فرما۔ اللہ تو سانو آسمانی ہدایت دا رکھا بنا دیتا ہے، اللہ سانو یہ ذمہ داری آخری ساہ تک پوری کرن دی توفیق عطا فرما، اللہ سانو قرآن دا دوست بنا، اللہ سوڑیاں سانو اینا موج میلیاں وارگیاں تو بچا کے مسلیاں تے بہ کے یا اللہ سانو دعاواں کرنے والا بنا، اللہ پاک ماں باپ دا فرما بردار بنا۔ اللہم انا نعوذ بک من جہد البلاء ودرک الشقاء وسوء القضاء وشماتت الاعداء۔
जो कुछ लिखिया विच नसीब साडे ओही तू लैना ओही मैं लैना मेरियां तेरियां आखड़ा किस कारे तू भी ढह पैना ते मैं भी ढह पैना सदा आया ते बुकला मार टुरना ना कुछ तू लैना ना कुछ मैं लैना जो गुजरेगी सो जान अपनी ते ओही तू सहना ओही मैं सहना मेरा तेरा मुसाफरा की झगड़ा जरा उची बोल ना तू रहना ना मैं रहना इको यारी कल्ले रब वाली बाकी यारियां सब खवारियां ने ते जिन्हां रब दियां यारियां छड़ दित्तियां उन्हां जित्तियां बाजियां भी हारियां ने अल्लाह दुनिया तो जाइए ते साडा नाम अल्लाह खुश नसीबां अंदर शामिल फरमा दे अल्लाह साडा नाम खुशबख्तां अंदर शामिल फरमा दे और अल्लाह सानू हर किस्म की बदबख्ती तो बच के अल्लाह खुश नसीबी हासिल करने की तौफीक अता फरमा दे। मैं एक दफ़ा फिर भाई इरशाद साहब मस्जिद इमाम खतीब भाई नामुर रहमान साहब और पूरी इन्हां दी टीम मेरे बुजुर्ग सब दा मैं शुक्रगुजार हाँ कि जिन्हां ने बड़ी मुहब्बत और बड़े तकरार दे नाल दावत दे के तुहाडे रोशन चेहरियां की ज़ियारत करवाई। हुण मेरा दिल करदा मैं जांदियां जांदियां तुहाडी नाल एक होर दुआ करदे आं अल्लाह सोहणिया जिन्ने आए ने ना जिहड़ा वो मेरा पुत्र दरवाजे च भी खड़ा है अल्लाह इन्हां सारियां नूं मौत तो पहले बैतुल्लाह दे हज करा दे सारे नहीं बोले अल्लाह इन्हां सारियां नूं बैतुल्लाह दे हज करा दे अल्लाह पाक मस्जिद नबी दी नमाज़ां नसीब फरमा दे। एक साथी ने पूछा काले रंग का लिबास पहनना चाहिए कि नहीं पहनना चाहिए कोई हरज वाली गल नहीं आम दिनों के अंदर काले रंग का लिबास तुसी पा सकते हो लेकिन खास दिनों के अंदर एक खास टोले के नाल मुशाबत तो बचन वास्ते उन्होंने दिनों च ये लिबास नहीं पहनना चाहिए वरना बैतुल्लाह दा गलाफ भी अद्धे बोलो बैतुल्लाह दा गुलाफ भी नबी पाक दी कमली भी नबी पाक ने काले रंग का लिबास आप इस्लाम तो साबित है लेकिन खास दिनों के अंदर एक सोग और मातमी अंदाज के नाल करना ये दुरुस्त नहीं है। अल्लाह के हुजूर दुआ करो अल्लाह आसमानी हदायत नूं काफ़ी समझण दी तौफीक अता फरमाए। हुण साथी खब्बे सज्जे ना वेखियो गर्मी बड़ी है लेकिन मेरा ईमान है इंशाअल्लाह मैं मंगदियां जाना ते साडे रब ने अता करदियां जाना। उच्ची बोलो इन्नी गर्मी च अल्लाह सानू मोड़ सकदा इधर ते बोलो इन्नी गर्मी च अल्लाह सानू मोड़ सकदा। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिक यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मदिन कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद सुब्हानल्लाह वल्हम्दुलिल्लाह व ला इलाहा इल्लल्लाह वल्लाहु अकबर वला हौला वला कुव्वता इल्ला बिल्लाहिल अलिय्यिल अज़ीम व अनतल वजूह लिल हय्यिल क़य्यूम ला इलाहा इल्ला अंता सुब्हानका इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। या अल्लाह तेरे बंदे बंदियां इन्नी शदीद गर्मी च तेरा दीन सुनन लई आए ने अल्लाह मैं तेरे दीन दा मुसाफिर इन्हां लई पहली दुआ करना अल्लाह इन्हां नूं किसी बंदे दा मुहताज ना कर अल्लाह ताला इन्हां नूं किसी बंदे दा मुहताज ना कर। अल्लाह जिन्हों सवारी की लौड़ है अल्लाह उन्होंने सवारी दे दे जिन्हों पैसों की लौड़ है अल्लाह उन्होंने पैसे दे दे अल्लाह जिन्हों नेक साथ की लौड़ है उन्होंने नेक साथ दे दे जिन्हों घर की लौड़ है अल्लाह घर दे दे अल्लाह जिन्हों भैनों को भरा नहीं अल्लाह उन्होंने भरा दे दे अल्लाह जिन्हों को पुत्र नहीं नेक पुत्र दे दे। भाई इरशाद के बेटे को अल्लाह दीन का इमाम बना अल्लाह इस पिंड चो दीन दे आलम पैदा फरमा हाफिज पैदा फरमा अल्लाह साढ़े सारे ते अपनी रज़ा और रहमत का नज़ूल फरमा। मेरे बड़े प्यारे भाई मेहर साहब मिल के बहुत ही दिल खुश होया अल्लाह इन्हां दी जिंदगी जवानी च बरकत फरमा जिन्हां दोस्त आज दा प्रोग्राम रखे अल्लाह उन्हां दे दुध पुत अंदर बरकत फरमा अल्लाह सानू हस्पतालां अदालतां कचहरियां दे धक्कियां तो महफूज फरमा इन्हां जो जिन्हां दे माँ बाप फौत हो गए अल्लाह जन्नत च आला मुकाम अता फरमा जेड़े बीमार ने अल्लाह ताला उन्होंने शिफा अता फरमा। एक मैं दुआ करनी है जरा जाग के आमीन कभी मोहब्बत ना अल्लाह जमजम पिया रज रज पिया ते मक्के सदके पिया अल्लाह जमजम पिया रज रज पिया ते मदीने सदके पिया अल्लाह मक्के मदीने दी ज़ियारतां दौलतां दे बलबोते ते नहीं होंदियां तेरी कबूलियत अल्लाह सानू कबूल करना अल्लाह तेनू तेरी रहमत दा वास्ता अल्लाह सानू कबूल करना अल्लाह सानू मक्के मदीने दा राही बना अल्लाह साड़ी तन्हाई पाक कर दे अल्लाह सानू खयानत तो बचा हराम तो बचा झूठ तो बचा दगाबाजी तो बचा अल्लाह पाक सानू माँ बाप का फरमा बरदार बना अल्लाह दुआवां करने वाला बना अल्लाह कुरान का खादम बना दे अल्लाह कुरान का खादम बना दे कुरान और हदीस का असीं पहरा दे रहे हैं अल्लाह साडा पहरा कबूल फरमा अल्लाह अपनी ते अपने रसूल की हर गल मनन की तौफीक अता फरमा। एक बददुआ करो याद रहा बड़ी ईमान की हरारत ना बददुआ करे अल्लाह इसराइली यहूदियों का बेड़ा गर्क कर दे
اللہ پاک اسرائیلی یہودیاں دا بیڑا غرق کر دے، اللہ انہاں دے کیڑے تے کتے مسلط کر دے، اللہ جنہاں ہتھاں نال بمب چلا رہے ہیں اللہ ہاتھ شل کر دے، فلسطینیاں دے حق اندر جنگی بدری فرشتے نازل فرما دے، اللہ امت مسلمانوں غیرت نصیب فرما دے، ساڑھے ملک دے حالات بہتر فرما دے، اللہ ساڑھے ملک دے حالات بہتر فرما دے۔ آج دے پروگرام اندر جنہیں جو حصہ پایا اللہ دے دودھ پت مال جانچ برکتاں کر دے، اللہ انہاں بندیاں تے راضی ہو جا، اللہ انہاں بندیاں تے راضی ہو جا، اللہ انہاں بندیاں تے راضی ہو جا، اللہ پاک زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے۔ اگر کوئی مقروض آیا ہے تو موت تو پہلے قرضہ ادا کرن دی توفیق دے دے، یا اللہ جنہ دیاں تیاں پینا جوان نے عزت والے رشتے دے دے، اے دعا دلوں کے کرو اللہ جنہ دیاں تیاں پینا جوان نے عزت والے رشتے دے دے، اللہ زندگی شان والی دے دے تے موت ایمان والی دے دے، اڈیاں رگڑ کے بھی مر جانا مالکا شہادت دی موت دے دے، اللہ وضو دی حالت موت دے، اللہ تعالیٰ دنیا تے نیک لوگاں نہ زندہ رکھی، قیامت والے دے نیک لوگاں جو اٹھائیں، اللہ دنیا تے نیک لوگاں دی دوستی دیں، قیامت والے دے نیک لوگاں نہ اٹھائیں، جڑے شراباں پیندے نے چوریاں کردے نے حرام کردے نے ماں پیو نوں رلاندے نے تو کر کے بلاندے نے، اللہ انہاں نوں ہدایت عطا کر دے، اللہ ماں باپ دا دل جتن دی توفیق عطا کر دے، اللہ ساڈا اس دا پروگرام قبول فرما، مولا ہاشم رحیم صاحب، مولا عبداللہ سلفی صاحب، مولا سرفراز صاحب اور دیگر علماء نے جو بیان کیتا ہے اللہ ذریعہ نجات بنا دے، اللہ وبال جان نہ بنائی، اللہ ذریعہ نجات بنا دے، اللہ ذریعہ نجات بنا دے، اللہ یہ پروگرام دیا برکتہ نصیب فرما دے، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنہ وقنا عذاب النار، ربنا لا تردنا خائبین ولا تجعلنا من الخاسرین وأنت أرحم الراحمين وأنت خير الغافرين وأنت أرحم الراحمين وأنت رب العالمين، ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم وصلى الله على النبي۔ قاری ہاشم رحیم صاحب حافظہ اللہ جو کہ پہلی دفعہ ساڑھے اس علاقے میں تشریف لے کے آئے نے، انشاءاللہ تھوڑی دیر واسطے ہی اپنا نام لکھاؤں گے۔ قاری ہاشم رحیم صاحب اللہ انہاں دی حفاظت فرمائے۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وذکر فإن الذکرى تنفع المؤمنین۔ اللہ کون کرے انکار تیری شاناں دا، اللہ کون کرے انکار تیری شاناں دا، تو ہے مالک کلا کل جہاناں دا، اللہ کون کرے انکار تیریاں شاناں دا، اللہ تو مخلوق وکھری بنائیے
کوئی تیرا باغی تے کوئی تیرا باغی تے کوئی سدائی ہے کئیاں ساری عمر نہ نیتی تے لب دے پھرن مشیتی تے شوق ازاناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ تیریاں نعمتاں دا کوئی شمار نہیں او بندہ نہیں جڑا تیرا شکر گزار نہیں اللہ تیریاں رحمتاں دا اللہ تیریاں نعمتاں دا کوئی شمار نہیں او بندہ نہیں جڑا تیرا شکر گزار نہیں اللہ تیری رحمت دے در کھلے کئی آن بڑے کئی پلے تے فرق ایماناں دا اللہ کون کرے انکار تیریاں شاناں دا تو ہے مالک کلا تو ہے مالک کلا کل جہاناں دا اللہ جیڑے تیرے دارو اتیاں دینے اللہ جیڑے تیرے دارو اتیاں دینے چولیاں پر پر کرانو جان دینے تو ڈاڈائیں لاجپال آپ رکھ دائیں خیال اپنے مہماناں دا اللہ کون کرے انکار تیری شاناں دا تو ہے مالک کلا کل جہاناں دا ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق کعبے سے بگڑیاں نو سوارن والا ہے ڈوبدیاں نو تارن والا ہے نفع اور نقصان دا مالک درود و سلام دے لائق آمنہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلاں دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحب اور عزیز ساتھیو میں کوشش کرنی ہے کہ تواڈے اور اپنے استاد محترم فضیلت و شیخ خطیب پاکستان حافظ عبد المنان راسی صاحب حافظہ اللہ تعالی انہاں دے درمیان زیادہ دیر حائل رہن دی کوشش نہیں کرانگا میرے تو قبل فاضل نوجوان حضرت مولانا عبداللہ سلفی صاحب حافظہ اللہ تعالی نے تربیت اولاد دے حوالے نال بہت بہترین خطاب فرمایا ہے اللہ میرے ویر دے بیان اندر اور برکتہ عطا فرمائے آج ذرا توجہ دی ضرورت ہے آج واقعی ضرورت ہے تے تربیت دی ضرورت ہے آج علم دی کمی نہیں آج کمی ہے تو عمل دی کمی ہے ہر بندے نو پتہ ہے جھوٹ نہیں بولنا چاہیے اسی پھر بول دے ہر بندے نو پتہ ہے غلط کام نہیں کرنے چاہیے بے حیائی والے کام نہیں کرنے چاہیے نشہ او نہیں پینا چاہیے آؤ دیگر معاملات سانو گناہ والے کام نہیں کرنے چاہیے سانو سب کچھ پتہ ہون دے باوجود اسی پھر اپنا ماشاءاللہ اوتھے ہی سوئی اوتھے ہی رکھی ہے آؤ ذرا اللہ ذوالجلال نے بھی نا اپنے محبوب پیغمبر نو یہی گل کہی ہے کہ سونیو نصیحت کر دے ریا کرو درس دن دے ریا کرو سمجھاؤں دے ریا کرو کیونکہ جڑا سمجھاؤنا ہے اے مومن بندیاں نو بڑا ہی فائدہ دیندہ ہے ایمان والے بندیاں نو اے بڑا ہی فائدہ ہوندہ ہے تے آؤ حدیث ایک کوئی ہے تے نصیحتاں پانچ
نے نبی علیہ السلام نے کہ میں پھر واضح و نصیحت فرمائی ہے. آئیے ذرا غور کرنا. امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا ہے اغتنم خمسا قبل خمس. میرے آقا علیہ السلام فرما دینے اوے پانچ چیزاں تو پہلو غنیمت سمجھ لو اونا تو فائدہ اٹھا لونا. آئیے او پانچ چیزاں کیڑیاں نے نبی علیہ السلام نے فرمایا ہے شباب کا قبل حرمی کا. اوے بڑھاپا آن تو پہلو اپنی جوانی نو فائدے مند بنا لائے, اپنی جوانی تو فائدہ اٹھا لائے. اور نوجوان اپنی جوانی تے ماننا کرینا اے جوانی چند دن دیئے. آج ذرا میرے بھائیو اے جوانی دا پوچھنا ہی کسی بڑھے بندے نو پوچھ کے ویکھ لائے جوانی دی کی قدر و قیمت ہے. اور نوجوان اس جوانی تو کہ میں فائدہ اٹھانا ہے. میرے بھائیو آؤنا اے جوانی نو گناہاں کولوں بچانا ہے کہ میں بچانا ہے کہ میں میرے یوسف نے بچ کے دسے آیا نا ہے. حضرت یوسف علیہ السلام ہے یہ بھی نوجوان ہے. آج تمہیں نوجوان ہے. آج ویکھ لے تیریاں تنہائیاں اسی اپنی تنہائیاں تے غور کریے. سانو تے کیڑا کوئی ویکھن والا ہے, کیڑا کوئی نوٹ کرن والا ہے. آج ذرا جے رب دا قرآن پڑھیا ہوئے تے تینوں پتہ چل جائے نا بسم اللہ الرحمن الرحیم اذا السماء انفطرت وَإِذَا الْكَوَاكِبُ انتَثَرَتْ وَإِذَا الْبِحَارُ فُجِّرَتْ وَإِذَا الْقُبُورُ بُعْثِرَتْ عَلِمَتْ نَفْسٌ مَا قَدَّمَتْ وَأَخَّرَتْ. ایوہ الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک. کلا بل تکذبون بالدین وان علیکم لحافظین کراما کاتبین یعلمون ما تفعلون. کدی قرآن دا ترجمہ آمدہ ہوئے نا. آئیے ذرا اللہ ذوالجلال میری تواڈی اصلاح فرما دوے. اور کہن والا کی آمدہ ہے اور تیرے کندیاں تے بیٹھے دو بندے خدا اور تیرے کندیاں تے بیٹھے اور چھوڑ کوٹیوں گل سن والی ہے اور تیرے کندیاں تے بیٹھے دو بندے خدا تیری نوٹ کر دے او ایک ایک ادا. ذرا سوچ سمجھ کے بندے آئے اپنی ڈیری لکھوائے حشر نو دینی ہے رب تینو وخائے. ایمیں مفت ملے بیچے عاشق رسول صدا پہلوں سیرت صورت نبی جیسی بناؤ. آؤ ذرا میرے بھائیو وقت اجازت نہیں دیندہ. پہلی گالے وے شبابہ کا قبل حرمی کا. اور سونیو بڑا پاؤں لگ گیا دیر نہیں لگ دی. اللہ نے جوانی دیتی ہے اس جوانی نو فائدے مند بنا لو. یوسف دے کول آئیے یوسف قالا حیتا لک میرے وال تک ایک کوئی گل کہیے قالا معاذ اللہ. آج فیس بک دی سکرین زلیخہ جڑی یہ سانو پیش ہو رہی ہے. آج ویکھ لے اومی عورت ویکھنا جائز نہیں تے فیس بک تے ویکھنا جائز ہے. اللہ ذوالجلال دے کولو دعا ہے اللہ ذوالجلال میری تو اڈی اصلاح فرما دے. وآخر دعوانا الحمدللہ.